اتھو درود شریف پڑھو تو فرشتے چاہ گئے اللہ دے پاک پیغمبر دے کول پہنچایا تے اللہ دے پیغمبر سن گدھا تے جے اتھائیں وانج کے پڑھو تو خود اللہ دے پاک پیغمبر سن دین تے جواب دین دین پہلے نمبر دے اتے جڑا ہی ہو جی گل کریندا ہے اندے کولو پوچھو کہ تو جو ہے عقیدہ پیش پیا کریندا ہے تو لہذا تو اپنے اس عقیدے تے نظریے دے اتے کوئی دلیل پیش کر. اے پوچھن دا حق ہے کہ کوئی نہ دلیل پیش کر تے دلیل بھی پیش کریں اصول دے مطابق. احناف دے جڑے اصول ہیں تو او اصول کیا ہے سب تو پہلا نمبر عقیدے دے معاملے دے اندر کس دا ہے بولو شاباش پہلا نمبر کتاب اللہ دا ہے کہ کوئی نہ پہلا نمبر قرآن پاک دا کتاب اللہ دا نمبر ہے. اس واسطے او کو آکھو جو ہے آدھائیں کہ بھئی درود شریف اتھو پڑھو تو فرشتے چاہ گئے اتھا ون کے پڑھو تو خود اللہ دے پاک پیغمبر نے درود شریف سنیا ہے. پڑھ قرآن پاک دی آیت کس قرآن پاک دی آیت دے اندر اللہ پاک نے فرمایا ہے جو اللہ دے پاک پیغمبر دے اتے درود شریف اتھو پڑھو تو فرشتے اتھے ون کے پہنچیں دن تے اللہ دے پیغمبر سن گندن بھئی فلاں پتر فلاں دے درود شریف پیا پڑھ دے تے جے اتھے ون کے پڑھو تو خود اللہ دے پاک پیغمبر سن دے بھی ہیں تے جواب بھی دین دن. کیڑی قرآن پاک دی آیت دے اندر اے مسئلہ موجود ہے مگر قیامت دی صبح تک قائم ہو سکتی ہے کوئی کائنات دا ملا اس نظریے عقیدے دے اوتے قرآن پاک دی کوئی آیت پیش نہیں کر سکتا. کیویں پیش کرے سی جدہ ہوئے تو کوئی قرآن پاک آیت ہر وقت ہر کہندی ہر گل نو سننا تے جاننا بغیر اسباب دے اے خاصا کستا ہے اچھا بولو شاباش اے کستا خاصا ہے ہون لہذا جیڑا اے اللہ پاک دا خاصا تے اللہ دی صفت اللہ دی مخلوق اچ منن دی کوشش کرے سی او کون بن سی کافر نہیں او کون بن سی او کٹر قسم دا مشرک بننا ہے. بھاویں ویکھن دے اندر تے کو شیخ الحدیث نظرے ویکھن تے کو مولوی نظرے ویکھن تے کو بڑا مشبہ شکل نظرے ویکھن تے کو بڑا سفید ریش نظر آوے مگر جے خدا دی کوئی صفت مخلوق اچ مننے کہیں نبی اچ مننے کہیں ولی اچ مننے کہیں پیر اچ مننے کہیں اللہ دے پیغمبر دے وچ مننے تو کٹر قسم دا مشرک تا ہو سکدا ہے مگر اس دے اندر ایمان دی رتی کون ہوندا جڑا خدا دیاں صفتاں مخلوق وچ ونڈے. تو اس واسطے اسا درود شریف دے منکر کوئی نہیں اے تا دعا پہ کر دے ہیں اللہ دی دربار وچ تے ساڈا عقیدہ ہے جڑ ویلے کوئی مومن موحد بندہ اے دعا اللہ دے دربار وچ پیش کریندا ہے اپنے پیغمبر کریم واسطے تا اللہ ضرور اس دی دعا نو قبول کریندا ہے. اے ساڈا عقیدہ تے نظریہ ہے. اللہ تاں اپنے پیغمبر دے اتے انہیں بھی اللہ پاک اپنے پیغمبر دے اتے پیغمبر اگلی گل ہی سن لو اے بھی ایک مولوی دھوکھا دیندن تے مغالطے چ عوام نو سٹیا ہے. اللہ پاک اپنے پیغمبر دے وجود مقدس دے اتے ہی اللہ دیاں رحمتاں دا نزول ہے کہ کوئی نہ جتھے اللہ دے پاک پیغمبر دا وجود مقدس مدینہ منورہ دے اندر اللہ دے پاک پیغمبر دا وجود مقدس مدفون ہے. اشاتیاں دا عقیدہ ہے میرا تے میری جماعت دا عقیدہ تے نظریہ ہے اللہ دے پاک پیغمبر دا وجود مقدس پہلے دن تو جس طرح رکھیا گیا انہیں اللہ دے پاک پیغمبر دا وجود مقدس معطر منور با کمال تے سونا تے خوشبو دا خزانہ محمد الرسول اللہ دا وجود مقدس موجود ہے. اتنا زندہ جبریل دے وجود تے رونق نہیں جتنا محمد الرسول اللہ دے وجود مقدس دی رونق ہے. یہ ساڈا عقیدہ تے نظریہ ہے. اللہ دے پیغمبر دے وجود مقدس دے اتے بھی اللہ دیاں رحمتاں تے برکتاں دا نزول تے اللہ دے پاک پیغمبر دی روح مبارک دا جڑا مستقر تے ٹھکانہ ہے اتے بھی اللہ پاک دیاں رحمتاں تے اللہ پاک دیاں برکتاں موجود. اس واسطے اے دعا ہے اے دعا منگی کر کثرت نال درود شریف پڑھیا کر اے بہت بڑی اچھی دعا تے عبادت ہے. لہذا اے اللہ کولو پیا منگدا ہے مگر جداں اے عقیدہ رکھ کے تے درود شریف پڑھیو جو میں اس واسطے پیا پڑھدا کہ اللہ دے پاک پیغمبر سن رہی ہیں تے جان رہی ہیں تے جواب دیندے پن پھر تیرا عقیدہ جڑا ہے اے شرک والا ہو ونجنا ہے تے تو مشرک بن ونجنا ہے. تے جے بغیر توبہ دے عقیدے تو تائیں نہ کیتی توبہ تے موت آ گئی تے سوا جہنم دے اور ٹھکانہ کوئی نہیں.
کیسا سمجھ آئی کہ نہیں؟ اس واسطے اسا درود شریف دے منکر نہیں، اے ہن دعا پیا بندہ منگدا ہے نماز اپنے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم واسطے، درود شریف مکمل ہو گیا ہے، ہن اگوں کیا پڑھنا ہے نماز وچ؟ توجہ کرائے